لکھ واری قربان آلے نبی تو، لکھ واری قربان آلے نبی تو، جڑے کربلا وچ جانا لٹا گئے، جانا لٹا گئے۔ صبراں دے پیتے کیویں جام سیداں، صبراں دے پیتے کیویں جام سیداں، رب نال لائیاں لا کے نبھا گئے، لا کے نبھا گئے، لا کے نبھا گئے۔ لکھ واری قربان اے بچڑا علی دا زہرا دا جایا، لب جس نو اپنا نانے چسایا، بچڑا علی دا زہرا دا جایا، لب جس نو اپنا نانے چسایا۔ کندھیاں تے چا کے نانا کھڈا گئے، کندھیاں تے چا کے نانا کھڈا گئے۔ لکھ واری قربان آلے نبی تو، جڑے کربلا وچ جانا لٹا گئے، جانا لٹا گئے۔ عقیدہ سنو میرا، منہج سنو میرا، طریقہ سنو میرا، مسجد نمرہ دا پیغام سنو لوگو۔ اساں ہیں حسینی ساڈا حسینے، اساں ہیں حسینی ساڈا حسینے، ساڈا نور لینے ساڈے دل دا چین۔ اوے اساں ہیں حسینی ساڈا حسینے، اساں ہیں حسینی ساڈا حسینے، ساڈا نور لینے ساڈے دل دا چین۔ اوے سانو تے اتنی محبت ہے، اساں اپنی مرکزی مسجد دا نام رکھیا تے حسین ابن علی۔ سانو تے محبت ہے، ایویں لوگ گستاخیاں دے فتوے، ایویں لوگ ختم ہو جائے گی فرقہ واریت۔ توجہ پیغام محبت دا۔ اوے اساں ہیں حسینی ساڈا حسینے، ساڈا نور لینے ساڈے دل دا چین۔ اوے اساں ہیں حسینی ساڈا حسینے، ساڈا نور لینے ساڈے دل دا چین، ساڈا نور لینے ساڈے دل دا چین۔ ساڈے دلاں تے توجہ، ساڈے دلاں تے، ساڈے دلاں تے، ساڈے دلاں تے او حسنین چھا گئے، او ساڈے دلاں تے حسنین چھا گئے، ساڈے دلاں تے حسنین چھا گئے۔ رب نال لائیاں لا کے نبھا گئے، لا کے نبھا گئے۔